الحسن العسكري عليه السلام صلوات صلواتك عليه وعلى بيه في عهد السعد وفي كل سعد من سعد الليل والنهار وليا وحافظ وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه برزقاتهم وتمتعه فيها طويلا يا رب محمد وال محمد صل على محمد وال محمد واجل فرج ال محمد صلوات تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے پتھر ہے دل تیرا ذوق کرمات کیا ملے مولا علی سے مانگ کے مختار کل ہیں وہ مگدوں سے مانگتا ہے تو خیرات کیا ملے سلامت رکھے سب ادا رکھنے کو نام مانچ رمن انشاءاللہ بشرت زندگی چار جنوری تری جنوری چار مارچ بشرت زندگی ہوتے اسے بارگاہ سے چار مارچ میں آپ بانی دیا سکت والا سولہ ستارہ شبان دی درمیانی رات پیر شاہ والا بابا جی کو آئی میرے کو انشاءاللہ جناب کی نوکری ادا کر انی ربیع الاول جعفر رضا کل گڑھ موڑ چار جنوری گڑھ موڑ تری جنوری بھی گڑھ موڑ انشاءاللہ جناب کی نوکری ادا کریں گے جیندے رہے بڑی نوکری آ کر سن زندگی باقی ملاقات باقی امام حسین دا صدقہ بانیاں نے فرش ادا دی اللہ دی اوٹی قبول فرماوے تو اللہ کسی دا محتاج نہ کرے جڑے امین نہیں پیا دے مالک امین آکھن دی توفیق عطا فرماوے جتھے جتھے ٹر آئے ہو مالک ہر قدم عبادت شمار فرماوے اور انشاءاللہ بشرط زندگی کاروانے یا سارت الحسین علیہ السلام دے نال ہمراہ پیر مادی شاہ جی بھائی محمد حسین دے بھائی سلارے قافلہ انہوں دے ہمراہ ڈھیر سارے مولد مدہ خان ربیع الاول دے آخر تک انشاءاللہ بشرط زندگی کوشش ہے جی دیواری تے جاسا جن جنازہ دارا جانا ہوئے سید حق مجلس چائے بھی ہوئے سلار صاحب انہوں نے رابطہ کر لیا جاوے قاضی فخر عباسی انہوں نے واقعہ وہ بھی نال تیار ہے مشتاق شاہ جی انشاءاللہ بشرط زندگی وہ بھی نال ڈھیر سارے بھائی محمد حسین محسن تھیم صاحب مالکان دے ڈھیر سارے میں غریب مسکین تھوڑی خدمت کرتے نال زواری تے دسا امام حسین سن سارے نو کئی کئی وار زواری دسی فرمایا کہ امین نے کہتے والے کمین رکھن دی توفیق عطا فرمایا آ جڑی توحید دا کرینا ہے اون عظما دا نام سوما ہے صدقہ کربلا وسدے ہند صدقے وسے مدینہ امیر بھیرا بہن دے گھر جاوے امیر بھیرا بہن دے گھر جاوے بہن پوچھے خیریں بھرا کے دے بنایا بہنا دی تھید نہ دے میرے ساورے کٹھے ہون دے درمیان وچ بو مینوں عید دے پتہ لگے میرے پیکے وسدے میرا مکمل ہو گئی تھکانا میرا مقصد نہیں نہ میری عادت نہ میری ضرورت بھائی مادی خان شبیر دے ممبر تے کھڑا پڑھا ہاں فضائل اور روز سن دیو فضائل ڈھیر سارے قصیدے یا سر عباس اللہ زندگی دراز کرے پڑھیں فخر عباس بیٹھے ڈھیر سارے قصیدے پڑھ سے لمبی چوڑی فرشتے دا کریم دی ڈھیر سارے قصیدے سن سو ترے روایات ایک روایت ہے پیر گور شاہ جی تشریف فرما ایک روایت ہے 29 محرم ایک روایت ہے 13 صفر ایک روایت ہے 5 ربیع الاول ربیع الاول دا مہینہ
اگر نہیں سمجھ آئی تو اپنے نصیب دی بات ہے، سمجھے گا وہ بندہ شاید فخر میں اس تو کے پڑھنا ہی نہ پوے۔ اگر میں جملہ سمجھا گیا جے دے گھر چولا دے میرے لویکھے کچھ منان نہیں آیا، ترے چار سال حاضر نہیں ہو سکیا، حاضری آئی بھائی محمد سیم دی زد آئی تے جناب دی نوکری ہو گئی، دعا دے کے جا رہے ہیں میرا ساتھ دے امیر بھرا بہن دے گھر جاوے، بہن پوچھے خیری ہیں بھرا کھی دے منایا، فوراً وکھریاں کر دیے بھرا نو، بھرا دے سامنے ہاتھ بن کے دی اتھے نہیں میرے ساورے کٹھے ہون دے درمیان چ بہ عید دے پتہ لگے میرے بھرا وستے، جڑا بندہ اج تک رو سکیا غریب بھرا بہن دے گھر جاوے بھرا نو وکھریاں کر کے دی تو آپ غریب اے، تیرے نکے نکے بال تو مینوں عید نہ دے، جڑی بہن بھرا تو عید نہیں لیندی اسے بہن دا آخری ویلا ہوئے، بھرا نو ادھی تینوں عید معاف کیتیاں نہیں، کچھ گھر مینوں کفن ضرور پوا شام دا زندہ نے ایک بہن بھرا نو پیا دی سجاد تو نہ رو میں کوئی کفن منگیا ادھی سجاد سے جو لے دفنا میں بے کفن پیا دی نہیں آ سجاد مسوماں دا
کنج لکھیا ہے علماء وا دس کڑیاں دے پیاں چومندیاں نے اکبر دیاں خفیاں میں پیا دا با کر دے پیو دی اے وہ غربت دا موت وکواں کیڑا حال سنا وا ودا پوچھ دے پیو دے قاتل تو کتھ بھڑ دی قبر سونا استقبال پھر آ میرے وڈے قبلہ بھی آ گئے سدا دے میرے تو نکے بیٹھن میرے ویرے نکے ممبر تے ہاتھ میرا کچھ منان نہیں آیا بی بی پاک دے پاک پتران دی قسم ممبر تے کھڑو کے پیدا کچھ منان نہیں آیا نہ مینوں حسرت نہ مینوں ضرورت رونا اپنی قبر واسطے کوئی ہور جا ہویا تے میں مناواں میرا اپنا گھر میں آپ بانی ہاں حسین دی دھی دا دکھ ہے سوال سن لیا سن لیا سارے سوال اس کا جواب میں وہ نہیں دینا اور میرا یقین ہے میں نے اس کو اگے پڑھن کی لوڑ ہی نہ پوسی ایک باری میرے آخر دے جدو میں آخ سوال پھر دہرانا میں تو نے جواب ایک وین سنے سب اور میں امید ہے میں نے اس کو زیادہ پڑھن کی لوڑ ہی نہ پوسی ہر ویلے رون دی آئی کہ میں لے دیے بابا تیرے قاتلوں دیا دھیاں ٹھنڈا پانی پی ارے بابا میں دھی بھی تیری ہاں بابا پانی منگا مینو نہیں دے دے حیوانوں نو دے دے ارے بابا پانی اپنے واسطے نہیں منگنی پانی تاں منگنی ہاں سجاد زنجیر سارا نسل آباد ہوئے تیری نسل آباد ہوئے تیری نسل آباد ہوئے ایسے وین کرے جوانی مانو اللہ جو قبول فرماوے ایسے دا بھائی دا دھیان میرے کرنا ایسے وین کرے نگری ہلے سپاہی یزید کو لائن قبلہ کاظمی صاحب سیالکوٹ پہ پڑھتا ہوں درجات بلند ہون غزن فرباز گوندل مرحوم دے ایو جملہ میں آدھا پیم تو میں نے سیدادہ ایک واری بہو ایک میری گل سن میں بے گیا نہ میرے کان نے جملہ کیا انج دروازہ امام بارگاہ دا میں پڑھیا نہ میں ٹر پیا میرے پیچھے آ گئے میں کہ یار میرا اپنا دل بند پیوں دے مومن کی میں برداشت کر سنو سکیا تو سید ہے میں امتیاں تو پڑھ سکدا ہے میں پڑھ ہی نہیں سکدا میں نے یاد ہے یہ جملے دے بعد لاشاں چاہیے مجلس وچ ہو سکدا ہے میں نو اگے پڑھن دی لوڑ نہ پوے میں نو دے سید دادا شام دے زندانے کو کہہ دیے بابا تیرے کپڑے عرشاں تو آئے اکھی کھول میرے چولے نو آگ لگ گئی ہے کہہ دیے بابا کھپال میں پتھراں دا سرانا ہتھ نالے تے ماتم آئے ہتھ نالے تے بندے دا ماتم آئے میں صدقے جاواں میں صدقے جاواں اللہ ویڑ کو ہتھ کھول کر سونا اللہ تعالی ماتم قبول فرماوے حوصلہ نال دوانی رج مان حوصلہ نال تو گلاں سنہڑا ایسے میں کریا نگری ہلیا سپاہی یزید کو کولا ہے نوکری نہیں کرنی کیوں ایک بچی رون دی ہے جدو رون دی ہے لگ دے قیامت ہو سی ادھر آتا ہے اللہ میرے امام نبرا کہہ دے سجاد رون دی کون ہے فرمایا میں غریب دی بہن ہس کہہ دے چپ کرا سیدہ دے بابے دا سر دے آج دے بعد نہیں رون دی آدھے توں کہ میں آگ سکنے آدھے میں اس پیو تے دھی دا پیار بٹھا ہے معافی دینا بڑا اوکھا جو ملا پیو تے دھی دا پیار رٹھ امام دے حوالے سر کر کے ایک کمینے جدا نام ہے حارث بن وقیدہ اے دا یزید ہونے میں تیرے نال وعدہ کردا دو منٹاں دے بعد جس ویلے زندان پہنچیا ہونے تینوں وین سن سن انہاں ویناں دا مطلب اے او سی اس بچی زندہ نہیں رہنا اس اگے او کیویں دے کربلا اچ میں وے دریاں پیو خیمے بچی خیمے پیو میدان اچ بچی میدان اچ دا پیو اکبر چایا دھینا چوایا آدھا پیو قاسم چایا دھینا چوایا دے ایک ویلا ہی ہو جائے جڑا میں نظر نہیں آئی جدو حسین آکے لوگا میں غریب آدھا میں اکھیا یا مر گئی یا سم گئی باہر آکے دیے بابا غریب نہ سڑا آج میں جی دیا آدھا پیار دس دے
اس بچی زندہ نہیں رہنا تھوڑی دیر دے بعد ہن تینو وین سن جا سن ایتھو میرا امام سر لے کے ٹریا تھوڑا جا کھمر ہلا پڑدا ٹر پیا میرا امام ایک قدم چیندے سائی کڈ کے سننا اور اگر میں تینو وین سمجھا گیا میں دٹھا ہی نہیں ملک پاکستان دنیا چ کس کونے چ میں ستر پڑی ہوئے اور جے دے گھر چ دھی ہے او تڑپیا نہ ہوئے میری ستر سمجھنا امید ہے مینوں اگے پڑھن دی لوڑ نہ پوسی ایتھے سار لے کے ٹر پیا فخر عباس ایک قدم چیندے نون واری چم دے بابا اکھاں کھول دھیاں رل گئیاں نی بابا اکھاں کھول تیریاں بہناں نوں بڑا ماریا ہے بابا اکھاں کھول شبیر مشکل نال اکھاں کھولیاں سجا دے ہاں بابا سجاد تیری داڑھی چٹی ہو گئی سجاد کمر جھک گئی ہے بابا داڑھی تے تواڈی وی چٹی سجاد میں اکبر چایا میں قاسم جڑیا میں اصغر دفنایا دے بابا کربلا دے میدان پتر دے سینے چ برچی کڈنی سوکھی ہے ماوا نال کدے اس بازار کدے بابا کدے اس بازار لوگا دل پتھر مارو باغی دیا بہنا نوکر بابا میرا امام سر لے کے ٹر پیا زندہ اندے دروازے تے معصوم جلدی آ بابا ملن آیا ترے واری اٹھی پھر جان پئی پھر اٹھی پھر جان پئی پھر اٹھی پھر جان پئی سیدہ تے روز بابا بابا کر دیاں وے اج بابا جو ملن آیا اٹھیں دی کیوں نہیں نکی نکی ہاتھ بن کے دیے سجاد سچ پوچھے میں اٹھ نہیں سکدی سجاد میری طاقت مک گئی ہے امام فرمایا بابا ملنا دیے بابے نال گلاں بعد وچ سجاد دو گلاں تیرے تو پوچھ دیاں کیونکہ میں جان دیاں جدو بابے نال گلاں کرنیاں میں زندہ نہیں رہنا دس مسوما دیے پیاس دیاں کتنیاں کیفیتاں سیدہ دے چار کیڑیاں کیڑیاں سیدہ دے پہلی کیفیت تے پیاس زیادہ ودھ جاوے زمین آسمان ایک نظر آندے آدھی بسم اللہ میرا قاسم پھرا سیدہ دے ہور ود جاوے زبان تالو تو نہیں لاندی آدھی بسم اللہ میرا اکبر پھرا سیدہ دے پیاس ہور ود جاوے میں ویکھنا سیدہ دے پیاس ہور ود جاوے جویں مچھلی پانی دے بغیر تڑپدی آدھی بسم اللہ میرا اصغر پھرا آدھی سجا چوتھی کیفیت سنا سیدہ دے پیاس ہور ود جاوے ہڈیاں لا لو کو جدا ہوے دے جنہ دی رکھیا لا دے ہاتھ ودا کریے سجا مسلمانہ دا شہر ملک شہر ہائے
شكرا.